یار، ایہہ اپنا نا کوئی حال نئیں گامے دا۔ تنخواہ لین واری اپنا سر تے چڑھیا ہوندا تے قسطاں پچھدا ای کوئی نئیں کسے نوں۔ لگدا قسطاں لین گئے، اپنا بھونڈی شونڈی کر کے آ جاندا وا۔ اج کر لینے ایہدا علاج، آ لین دیو۔ آ جا وی بھائی، آ گیا بڑے ٹائم دے نال، ہیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اوئے ہوئے ہوئے ہوئے، استاد جی، بہت سردی ملک صاحب، تہانوں کی دسیے۔ گھر وڑ کے توں ستا رہیا واں، ہن توں آ گیا، شام پے گئی آ گامے بھائی۔ کی کہی جا رہے ہو بھاجی؟ یار، تنخواہ لینی ہوندی توں میرے سر نوں آؤنا۔ آہ بندیاں دیاں قسطاں تے آئیاں نئیں اینیاں ساریاں۔ بھاجی، میں ہن تہانوں میں دس دیواں قسطاں کداں دیاں۔ اوہ فلیٹاں والے ول گیا واں اپنا احمد ول؟ جی بھاجی، میں گیا۔ مانے ول؟ ہاں جی۔ اوہدی موبائل دی قسط نئیں آئی اجے تیکر۔ بھاجی، میری گل سن لو، میں اوہدے فون وی کیتے نیں۔ اچھا جی۔ اوہنے فون اگے بزی کر دیندا۔ اچھا جی۔ جدوں میں اوہدے گھر گیا، اوہدا اگے اوہ منڈا نکلیا چھوٹا جیہا، اوہنے کہیا، "ابو جی تاں ہے ای نئیں گھر۔" ایہہ جگے دی وی قسط نئیں آئی، اوہ مدو ٹاؤن والے دی؟ جگے ول میں نئیں جا سکیا کیونکہ گڈی ہو گئی سی پنچر۔ اچھا جی۔ تے میں اس وجہ توں اودھر نئیں گیا، میں تہاڈے نال جھوٹ نئیں بولنا۔ تے اج 13 تریک ہو گئی آ۔ جی، جی۔ 5 تریک دیاں قسطاں سی، ہفتہ ہو گیا اپر۔ جی، جی۔ تے 15 تریک تک بھائی ریکوری مینوں پوری چاہیدی آ۔ اگر ریکوری نہ آئی، میں تیری تنخواہ کٹ لینی۔ او نئیں بھاجی، تسی بس میرے تے گلہ نئیں کرنا۔ ساڈی تنخواہ کٹیو تسی بھاجی، کیہڑی گل ہو گئی؟ چنگا اللہ دیا بندیا، توں ریکوری افسر آ، تیرے کول قسطاں نئیں اکٹھیاں ہوندیاں۔ بس بھاجی، اج دی مینوں معافی دے دیو، سچی مچی۔ چلو بھائی، 15 تریک تک تیرا ٹارگٹ آ۔ ٹھنڈ بڑی سی، میری گل سن۔ فیر نئیں گلہ کرنا۔ میں سرور ول گیا، ٹھیک اے؟ اچھا جی۔ سرور ول اوہنے میرے نال کی کیتی دیکھو، مینوں کہندا، "ایتھے کھلو تے میں آ رہیا واں۔" میں ادھا گھنٹہ گلی دے موڑ تے کھلوتا رہیا، یقین کرو مینوں نیانیاں نے بٹے مار کے اوتھوں دوڑایا۔ آہ نقیب ڈوگر دی وی قسط نئیں آئی۔ ڈوگر صاحب، ڈوگر صاحب نوں بھاجی میں نئیں کہنا، اوہ بندے لڑاکے جیہے ہیگے، تینوں میں دس۔ 10 تریک دی قسط اے ایہدی وی، 13 تریک ہو گئی اے، موبائل والی قسط آ، تے اودھر وی توں بھاجی نئیں گیا۔ لڑاکے جیہے بندے، مینوں ڈر لگدا، سدھی گل آ، اسی ماڑے بندے آں اسی، ٹھیک آ، تسی کیوں، بدمعاش نیں؟ اوہ نئیں، بدمعاش تاں نئیں، لیکن سانوں ڈر لگدا بھاجی، ڈوگر بندے نیں۔ تے اس ٹائم ایہہ سوٹا کاہدے لئی رکھیا ایتھے؟ ایہہ سوٹا بھاجی، اوہ ایہہ نا سوٹا کھوہ کے میرے دوالے ہو جان۔ ایہناں کماں واسطے نا۔ چلو، آہ مہینہ بھائی تینوں دیکھنا، جے تے توں اپنا کم کیتا ٹھیک آ، جے نہ چنگا کم کیتا تے اگلے مہینے بھائی توں اپنی ڈیوٹی لبھ لینی۔ اک مینوں نا کوٹ لے کے دیو، تہاڈی مہربانی، ٹھنڈ آ۔ کوٹ لے، ٹھنڈ بہت ہیگی آ۔ کوٹ لے دینے۔ ہاں، مہربانی اے۔ کوٹ لے دینے۔ ایتھے اپنے دوست نیں اپنے، فون کر دے، اوتھوں کوٹ لے آئیں جا کے توں۔ مہربانی جناب، بہت شکریہ۔ اچھا، میری گل سنو، مینوں بھکھ وی لگی تھوڑی جیہی، تے میں روٹی نہ کھایا واں نال ہو کے۔ کیوں؟ بھکھ بہت لگی بھاجی، سویر دے نکلے۔ گھروں آیا واں، صبح دا گیا۔ او بھاجی، گھروں کیوں الزام لائی ہن روٹی اجے تک کھانی آ؟ بھاجی، الزام لاؤن ڈئے تسی میرے تے، میں گھر کدوں گیا؟ میں تاں پھردا آیا واں۔ کتھوں پھردا آیا بھائی؟ دا کوئی قسطاں کُشتاں لے کے آندیاں نیں؟ قسطاں تے ایہی تاں گل میری بھیڑی اے تے مینوں دتیاں ای نئیں کسے نے قسطاں۔ رات وی بھنی تے جمی وی اینی، سارا دن ذلیل کر آیا تے قسط اک نئیں لے کے تے میں کم توں پھردا۔ یقین کرو، اقبال ول گیا میں۔ اچھا جی۔ ٹھیک اے نا، اوہنے میرے نا، میں اوہنوں دروازہ اک واری کھڑکایا تے اگوں آواز کوئی نئیں آئی۔ دوسری واری دروازہ کھڑکایا، فیر آواز نئیں آئی۔ اچھا۔ مڑ کے اوہدی بیوی آئی آ، اوہدے ہتھ چ ایڈا لما پھوکنا۔ تے توں ڈر کے دوڑ آیا؟ میں گل ای کوئی نئیں کیتی بھاجی، اوہنے ایداں دی گال گندی کڈھی اے، تینوں میں کی دساں، تینوں میں دسدا گال کیہڑی کڈھی اے۔ او یار، جان دے بھائی۔ ہن دسو، میں ہن میرا بندا سی اوتھے کھلونا۔ جے توں گالاں کھا کے آ گیا، فیر سانوں قسطاں کیہنے دینیاں نیں؟ بس ایہہ تسی جانو، تہاڈا کم جیہڑا، مینوں بندے غلط ول نئیں بھیجنا۔ تسی بندے اوس ول بھیجنا جیہڑا اگے قسط لے کھڑا ہووے تے لے وی قسط لے جا۔ فیر ایتھے امام مسجد بھرتی کر لئیے؟ ہیں؟ امام مسجد بھرتی کر لئیے کہ جیہنے اگلیاں دے بوہے تے جا کے نعتاں سنانیاں نیں؟ مہربانی تہاڈی، میں روٹی کھا کے آیا بھاجی، روٹی کھا آیا میں، تہاڈی اجازت ہووے تاں۔ روٹی ایتھے منگوا لیندے آپاں۔ اچھا جی۔ اج دی ڈیٹ چ قسطاں چاہیدیاں آپاں نوں ایتھے۔ چلو ٹھیک اے جی، روٹی منگواؤ جی۔ اللہ۔ روٹی منگوا لیندے آں۔ کردا میں فون روٹی دا۔ ایہہ لے، آہ ہیٹر سیک، تینوں ٹھنڈ لگ رہی سی۔ دکان تاں آہی لگن ڈئی آ، بھائی وی بیٹھا وا، اج گل ہو جاوے صحیح۔ اچھا، ایہہ نا عثمان جیہڑا جگا، ہاں جی، ہاں جی۔ ایہدے ولوں اج ہر ڈیٹ دی قسط لے کے آنی اے تے ہر مہینے ایہی پروگرام آ ذلیل کرنا۔ میری گل سن لو، اوہدا ناں دیکھ لو کی آ، تے مینوں اوس حساب نال بھیجیا کرو۔ اوہدا ناں ای جگا آ۔ اچھا جی۔ تے اوہ میں گیا سی اوہدے گھر بھاجی، اوہ میاں بیوی دے اندر ہو رہی سی لڑائی۔ اچھا جی۔ اوہ جو لڑائی ہوندی ہوندی نا، اوہدی بڈھی اوہنے، میں نا کہندا، اوہنوں کٹن ڈئی سی۔ جگے نوں؟ ہاں جی، اوہدے سینے تے بہہ کے کٹن ڈئی سی اوہنوں۔ اچھا، کٹ اوہنوں پیندی ویکھ کے ڈر کے توں آ گیا؟ میں کہندا میں اوتھے دوڑ لائی، میں اودھر گیا ای نئیں، پچھے مڑ کے دیکھیا ای نئیں میں۔ السلام علیکم جی۔ واہ، وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ہاں جی بھائی۔ کی ناں جی؟ بھاجی، آہ دکھائیو مشیناں۔ مشین؟ اچھا، واشنگ۔ وکھاؤ جی بھائی نوں مشین۔ اچھا جی بھاجی۔ جی بھاجی، دیکھو، آہ دیکھو بھاجی۔ ایہہ ماشاءاللہ کھلی ڈلی مشین ہیگی اے تے پلاسٹک باڈی اے۔ تے بھاجی، ایہدے نال سکن والی نہیں ہیگی جیہڑی سک سکنا، ہاں، اوہ سپنر علیحدہ ہوندا۔ ہاں، اوہ علیحدہ ہوندا۔ اوہ سپنر علیحدہ ہوندا۔ ایہہ سپنر پئے نیں، ایہہ مشین پیور چ آ، کاپر چ، اپنا وارنٹی والی۔ ایہہ سپنر پئے نیں، آہ سارے سپنر ای پئے نیں۔ فاسٹ نہیں بھاجی، تسی کی کہی جاندے او؟ اوئے سپنر اوہ بالنگ نہیں کردا کہن ڈئے۔ ایہہ وی سپنر پئے نیں، ایہہ سپنر نیں، خسرے ٹنگے نیں۔ ہاں بھاجی، اوہ دراصل جولی طبیعت آ ملک صاحب دی۔ ایہہ چیک کرو ذرا۔ ایہہ دیکھو بھاجی۔ ٹھیک اے جی۔ بھاجی، آہ مشین چھوٹی آ، آہ وڈی آ۔ ایہہ بھاجی جداں بچے نہیں چھوٹے وڈے ہوندے۔ ہاں جی۔ ہاں، اک چھوٹا منڈا، اک وڈا منڈا، اک چھوٹی بچی، اک وڈی بچی۔ ایہہ اوس حساب نال چھوٹی وڈی مشیناں رکھیاں نیں۔ بھاجی، ایہہ کاپر دی تار دے آ یا دوسرے؟ کاپر وی اے تے بھاجی ہوندا، سلور وی ہوندا۔ میری گل سن لو، کاپر جیہڑا اوہ گرم نہیں ہوندا، سلور جیہڑا چھیتی گرم ہو جاندا۔ آہ توڑ تک مشیناں ای مشیناں وا؟ مشیناں ای بھاجی، ایہہ دکان ای مشیناں دی اے۔ اودھر وی سائیڈ تے مشیناں؟ اودھر وی ساریاں مشیناں۔ دیکھو، مضبوط دیکھ لو کنی اے، ایہہ ٹٹے گی نہیں۔ پیور نویں پلاسٹک چ۔ ایہہ بھاجی نقداں چ کنے دی تے قسطاں دے کنے دی؟ کنے دی بھاجی دسنی؟ ایہہ بھائی اپنا 30,000 the range پئی آ۔ جی، جی۔ ایہہ نیشنل والی۔ پیور نویں پلاسٹک چ، کاپر دی موٹر، 3 سال وارنٹی۔ ویری گڈ، 3 سال the guarantee? 3 سال دی۔ ایہی چیز ہونی چاہیدی بھاجی۔ تے بھاجی قسطاں دے کنے دی آ؟ 3 سال توں لے کے 10 سال تک ساڈے کول ورائٹی پئی اے قسطاں تے۔ ہاں۔ اپنا آؤ فیر اوتھے بہہ کے بھاجی نال گل کر۔ بھاجی نال گل، بہہ کے تسی دیکھو تسی پہلاں تہانوں پسند کیہڑی چیز آ؟ اوہ بھاجی پسند کر لاں گے، تسی بھاجی کول پہلاں مینوں تعریف۔ بھاجی تسی دیکھ لوو کیہڑی پسند اے، دیکھ لو۔ پسند ساریاں ای آ، پوری دکان پسند وا بھاجی۔ تسی میری گل نہیں سمجھے تے بھاجی تسی دسنا وا، ہتھ رکھنا، اوس حساب نال بھاجی نے تہانوں اوہدی۔ بھاجی ایتھے ہتھ رکھنا۔ آہ کلر سوہنا لگا مینوں۔ ہاں، ایہہ جی، ایہہ ماشاءاللہ سوہنا لگدا اے، کلر ای اچھا اے، اٹھن والا کلر اے۔ ایہہ مشین صحیح۔ اک ایہہ کلر تے اک ایہہ کلر، ایہہ بھلن والا نہیں ہیگا۔ بھاجی، آہ وی کلر بہت تیز پایا۔ اوہ ایہہ تے تینوں پتہ جولی بندے اسی۔ تے ادھر آؤ۔ آہ مشین بہت اچھی اے بھاجی۔ میں کہندا جی، تسی ہر جیہڑی مشین نوں ہتھ لاؤ گے نا، اوہ اچھی ہوئے گی۔ واہ، واہ، واہ۔ آہ دیکھو۔ او زندہ باد بھاجی، مضبوط۔ زندہ باد، بہت اچھے یار بھاجی۔ ٹھیک اے جی۔ تسی تاں سارا مسئلہ ای حل کر دتا میرا بھاجی۔ میں کہندا تسی بے فکر، آہ دیکھو، ایہہ ویکھو، ایہہ تسی تے بھاویں 40 سوٹ دھو لو۔ لو بھاجی، ایہہ تاں بہت اچھا۔ ایہہ چلا کے وی دکھاؤ گے تسی؟ چلا کے وی دکھا لاں گے بھاجی۔ بھاجی، ایہی شے چاہیدی سی۔ ایہہ آہ دیکھو، ایہہ شیشہ ٹائپ لگا وا۔ میں کہندا کپڑیاں چوں میل نکلدی نظر آوے شیشے تھانی۔ میں کہیا جی، کپڑیاں چ وی تے منہ توں وی میل نکلدی دکھائی۔ بھاجی، بہت اچھے۔ میں تاں ایہی، آہ کمبل وی بھاجی اپنے کول ہوندے؟ کمبل اے، ہر چیز بھاجی، دنیا دی ہر چیز رکھی اے۔ لو۔ تہاڈی دعا نال۔ ٹینشن نہ لوو تسی، ادھر آؤ۔ ایہہ سپنر پئے نیں ساڈے۔ ایہہ چھوٹے سائز دا، ایہہ وڈے سائز دا، اس توں وڈے سائز دا۔ ایہہ اس مشین دے نال دا سپنر ہیگا۔ بیٹھو ہن آپاں گل کر لئیے۔ تسی بیٹھو، اسی ادھر بہہ جاندے۔ بیٹھو تسی جی۔ شادی نوں ہوئے بھاجی اپنے نوں تقریباً کوئی 6-7 مہینے ہوئے، زیادہ دیر نہیں ہوئی۔ تہاڈی شادی، تہاڈی؟ ہاں جی۔ تہاڈی شادی ہوئی؟ ہاں جی بھاجی، شادی ہوئی۔ اچھا، سپاں دی وی شادیاں ہوندیاں؟ بھاجی، الوآں دیاں ہون ڈئیاں۔ ہاں، الو۔ بھاجی، 6-7 مہینے ہوئے ویاہ نوں۔ اچھا۔ بڈھی بڑے چاواں نال رکھی میں۔ اچھا جی۔ ایہہ بڈھی اے کہ کتورا رکھیا؟ بھاجی، چاواں نال بندہ کبوتر رکھدا، چاواں نال بندہ کتے رکھدا۔ اپنا بڈھی قسطاں تے لئی آ کہ کیش چ لئی آ؟ او بھاجی، نکاح چ لئی آ، کی ہو گیا تہانوں؟ کتھوں نکاح کر کے لیاندی اے؟ ایہہ ماموں کانجن والی سائیڈ توں۔ ایہہ مینوں لگدا نہ ایہنے نقداں تے لئی اے، نہ کیش چ لئی اے، ایہنے تاش چ لئی اے، مینوں لگدا ایہنے جتی اے۔ ایہدے نال دی چڑیلاں مر گئیاں نیں تے ویاہ ہن کراؤندا پھردا۔ لو بھاجی۔ او میری گل سنو بھاجی، تسی دسو۔ ایہہ کون نیں بھائی ہن؟ ایہہ اونر نیں ساڈے، ایہہ مالک نیں۔ مالک او؟ میری دکان تے بہہ کے مینوں پچھی جاندے جے کون نیں۔ بھاجی، بڑا فری ہینڈ بولن ڈئے او نا تسی، تاں کر کے۔ توں گل کر رہیا نا۔ اصل چ میں تیری گل دا جواب دتا۔ بھرجائی تہاڈی نا چاواں نال رکھی آ میں۔ نہیں تے ہن توں چاواں نال رکھی، اسی کپڑے دھوا آئیے نال جا کے۔ نہیں، نہیں بھاجی، تسی کاہتوں دھوانے آ؟ تسی صرف میرے تے احسان کرنا۔ میں کہیا میں 11-12 وجے تک ویہلا ہوندا، میں نال کپڑے دھوا آیا کراں۔ نہیں بھاجی، تسی دکان چلاؤ، تسی دھوبی او۔ بھاجی، میں تہاڈی مہربانی آ، میرے تے اک چھوٹا جیہا احسان کر دیو بھاجی۔ حکم کرو، حکم کرو بھاجی۔ مشین چاہیدی سی بھاجی۔ مشین بھاجی تہانوں دے دینے، مشین تہانوں دکھا دے، جیہڑی پسند آ تسی ہتھ اوہ نیلی ڈھکن والی۔ ہاں، نیلے ڈھکن، ایہدے نال دی۔ ہاں جی، ایہہ نال دی۔ سپنر اس مشین دا، ایہہ منڈا اے، سمجھ لو۔ ہاں جی۔ اوہ کپڑے دھوندی آ، اوہ ماں آ، ایہہ اوہدا منڈا اے سپنر۔ لو بھاجی، ہر رشتہ ناتا تہاڈے کول ہیگا وا۔ بھاجی، بھرجائی تہاڈی نوں میں ایداں چاواں نال رکھیا وا کہ بھین تہاڈے نال 6 مہینے تاں ہوئے ویاہ نوں۔ بھائی، تیرے میموری کارڈ چ پانی پیا آ، اودھر بھرجائی کہی جانا، میری بھین بنائی جانا، ایہہ کیہڑی گل ہوئی بھلا یار؟ کوئی گل آ کرن والی؟ کتھے لے چلے اپنا منہ تسی؟ اپنا منہ، ایہہ تیرا منہ آ، آہ دیکھ، ایہہ منہ تیرا آ۔ بھاجی، روندا۔ لڑن نوں پیندے بھاجی تسی۔ لڑن نوں پیندے آ۔ اصل چ بھاجی گل پتہ کی آ؟ مینوں دسو بھاویں نا، اوہ اونر نیں، مینوں دسو کی لینا کی، دسو۔ بھاجی، گل ایہہ ہیگی آ کہ بھین تہاڈی رس کے چلی گئی اے۔ میری بھین کس چکر چ رس کے چلی گئی آ؟ اوہ میری بھین تاں مر گئی آ۔ میری بھین کتھوں آ گئی آ؟ بھاجی، میری بیوی تہاڈی بھین ای لگی۔ میری کیوں بھین لگی آ؟ بھاجی، آپاں دوست بھرا واں، کی ہو گیا؟ آپے توں ہالے توں اندر وڑیا تے نال دوست وی بن گیا۔ بھاجی، مشین نہیں لے لینی تہاڈے کولوں؟ اچھا، مشین لے کے توں ساڈا رشتے دار بن جانا؟ چول جیہا نہ ہووے تاں۔ اصل چ گل اینی آ کہ ایہدے وچ سوٹ اوہدے آ۔ اچھا۔ ایہہ چ سوٹ میرے آ۔ اچھا۔ بھاجی، میں اوہدے کول نا کم کوئی نہیں کراؤنا چاہندا گھر دا۔ ٹھنڈ تہانوں پتہ کنی آ۔ نہیں، ٹنڈی آ، اوہدے نال کوئی کم نہیں کراؤنا۔ نہیں، سردی بہت آ بھاجی، سردی۔ سردی بہت آ، ترام۔ ہاں، تے بھاجی اوہ تھوڑا جیہا ذرا سمارٹ جیہی آ، میں کہندا اوہدے ہتھاں نوں کوئی ٹینشن ہوؤگی، فائدہ۔ ہاں، نہیں تے اوہ مینوں کہن لگے کہ بھلیا فیر توں آپے دھوا لا کپڑے کسے کولوں، کوئی بڈھی رکھ لا۔ 1000 روپے مشین تاں بھاجی لینی آ۔ میں کہیا بڈھی کاہتوں رکھنی آ؟ ہاں۔ ساڈے محلے چ اپنی دکان وا بھاجی دی، اپنی دکان مشیناں دی، ہاں، بالکل، فریجاں دی، ہر شے دا کول وا ساڈے۔ تہاڈا دل اے صرف دو ضمانتاں۔ ہاں جی۔ ٹھیک اے، تے اک ایڈوانس۔ ضمانت کاہتوں؟ ہاں۔ تسیں میرے نال لگنا وا، بھاجی نوں آپاں دس کے کم شروع کر لینا وا۔ کم شروع کی مطلب تہاڈا؟ بھاجی، تھوڑے جیہے دو چار جوڑے میرے آ، تھوڑے جیہے دو چار تہاڈی بھین دے آ، تے آپاں مشین چ دھو لینے، منٹ لاؤنا وا۔ جتھے تک میرا بھلیکھا دور کر دے، اک میری بھین ماسی دی دھی گوجرانوالے ویاہی اے، اک میری تائے دی دھی ویاہی اے کامونکی منڈی، ہیں، اک میری پتوکی رہندی اے۔ ایہہ مینوں سمجھ نہیں آؤندی، توں کیہدے گھر والا وا؟ او بھاجی، ایہہ محلے داری دے وچ جیہڑی دھی بھین۔ محلے داری دی کیہڑی آ گئی آ؟ نہ جان نہ پچھان، توں محلے دار بن گیا ساڈا۔ او بھاجی، تسیں تاں غصہ کرن ڈئے آ، ہالے تاں 6 مہینے ہوئے ویاہ نوں، لڑائی والی گل وی کوئی نہیں ہوئی۔ اچھا۔ یا تاں ہووے نا کوئی لڑائی والی گل ہوئی ہووے۔ صبح میں بڑا سوہنا دو آنڈے، اچھا۔ چار پیس ناشتے دے وچ، اچھا۔ اوہنوں گرم کر کے دتے آ۔ اچھا۔ صرف اینی گل ای کہی آ، میں کہیا تہاڈے کپڑے گندے آ، تے رس پئی۔ اچھا۔ میں اوہدیاں اکھاں چ دیکھیا، مینوں نا اوہدیاں اکھاں چ محسوس ہویا کہ ایہدے کپڑے پرانے آ، ایہہ مینوں مونہوں نہیں کہنا چاہ رہی، میں ای سمجھ جاواں۔ یعنی کہ کپڑے دھون والے ہوئے۔ ہاں، میں فیر بھاجی یعنی کہ آنڈے وی نہیں اوہنے برداشت کیتے۔ نہ بھاجی۔ نہ پیس۔ کچھ وی نہیں۔ بڑا سوہنا ناشتہ کر کے غصے نال اپنے ماپیاں دے گھر چلی گئی۔ میں تاں پچھدا ای رہ گیا، میں کہیا گل ہوئی کی آ؟ اچھا۔ فیر میں سمجھیا، میں کہیا چار سوٹ اوہدے آ بھاجی، اچھا۔ چار سوٹ میرے آ، اٹھ سوٹ آپاں ایہہ ایداں دھو لینے آ۔ اک منٹ، میری گل سن لا، توں اگے دو کہن ڈیا سی، دو ہور ودھا تے۔ بھاجی، اوہ وچ کپڑے بنھے آ نا، پتہ نہیں۔ اچھا، کہ پتہ نہیں، اوہنے بنھ کے رکھے۔ ہاں بھاجی، میں چاہندا کہ جیہڑی نیلے ڈھکن والی مشین اے نا، ہاں۔ ایتھوں کم شروع کریے۔ ایتھوں کریے۔ ہاں جی بھاجی۔ تے باقی ساریاں مشیناں چ اک اک سوٹ دھونا؟ نہیں نہیں، اوسے مشین چ ای آپاں سارے دھو لینے۔ اکو وچ دھونے۔ کچھ تہاڈا ٹائم ای نہیں ضائع کرنا آپاں۔ میری گل سن لا، میری بھین تیرے گھر آ، گلاں توں ایداں کردا جدوں تیری بھین میرے گھر آ۔ بھاجی، ایہہ تاں دنیا داری، محلے داری اے نا، تے میں تاں احساس مندی چ گل کیتی آ۔ بھاجی، میں تہانوں ہر شے دکھاؤنا، میں تہاڈا خرچہ وی نہیں ہون دینا۔ بالٹی پانی دی میں نال لے کے آیا۔ خرچہ کی اے؟ اسیں کڑی ٹورنی ایتھوں، اسیں ولیمہ تے کرنا۔ بھاجی۔ اسیں دس دے کی کرنا، مکلاوا لین جانا، خرچہ کاہدا؟ مشیناں کاہدے لئی آ؟ مشیناں ساڈے واسطے آ۔ کپڑے تے لوکاں واسطے آ۔ مشیناں کپڑے دھون والیاں تے آپاں وی کپڑے دھونے بھاجی۔ آہ دیکھو، میں تہاڈا خرچہ وی نہیں ہون دینا۔ آہ دیکھو، سرف میں اپنا لے کے آیا ہاں، ٹھیک آ؟ آہ دو سوٹ میرے آ۔ آہ دیکھ رہے او ملک صاحب، آہ دیکھ لو، اوہ سارا کم پکا کر کے آیا۔ بھاجی، آہ دو چار سوٹ میرے آ، دو چار سوٹ تہاڈی بھین دے، آپاں دھو کے فارغ ہو۔ میری بھین نوں مرن دے اوئے۔ او میری بھین نوں کیوں کہی جانا توں؟ او میری بھین کتھوں آ گئی آ؟ بھاجی، آہ مشیناں والی دکان نہیں؟ او مشیناں والی نہیں، ایہہ قسطاں والی دکان اے کہ دھوبی خانہ وا؟ ہاں۔ بھاجی، چلو محلے داری آ، میں کہیا کتھے گھر دھوواں گا کپڑے، تہاڈی مشین دے وچ رکھ کے دھو لینے آ۔ تیرا کڈا برش ورگا منہ وا۔ ایہہ توں مینوں دس، ایہہ کپڑے دھون والی جگہ وا؟ نہیں بھاجی، ہتھاں نال دھوواں دا۔ ایہہ تینوں نہ دھو دئیے اسیں ایتھے پھڑ کے۔ اوئے بھائی ڈنڈا سو، گل سن، تیری مہربانی آ۔ بھاجی، میں تاں سرف وی لے کے آ گیا۔ آہ کپڑے کھولے دیکھو۔ ایہنوں ڈکو پچھے تھوں بنھن۔ بھاجی، میں تاں سرف وی لے کے آیا۔ 5 منٹ لگنے ایتھے سوئچ لا کے، میں تے میرے بھرا نے۔ سرف تے توں ایہہ کپڑے دھون کیوں آیا؟ توں ایہدے نال موٹر سائیکل دھو۔ بھاجی، آہ مشیناں نہیں ہیگیاں؟ آہ۔ آہ سپنر پئے آ۔ آہ۔ تے بھاجی، آہ دیکھو، آہ سوٹ وا۔ یار، سمیل کتھوں آؤندی آ؟ بھاجی، ایہناں چوں آہ دھونے صرف۔ بند کر یار ایہناں نوں۔ ایہہ ساری سمیل اکٹھی کر کے توں ساڈی دکان تے لے آیا۔ او مرے کتے دی بو آؤن ڈئی آ۔ او بھاجی، تھوڑے جیہے کپڑے پرانے ہیگے ایتھے، 5 منٹ لاؤنے، لاؤ سوئچ۔ ایہنوں بند کر یار۔ 5 منٹ پڑ۔ کیہڑے 5 منٹ لاؤنے آ؟ بھاجی، میں سرف اپنا لیاندا وا۔ سرف تیرا، میں تینوں کہندا، میں تیرے سرف نال تیری لاش نہاؤنی آ۔ بھاجی، اوہ بیری دے پتیاں نال ہوندی اے۔ او میں بیر نہیں سمجھدا، بیری دے پتے ای سمجھدا توں۔ بھاجی، لاؤ سوئچ لاؤ۔ او چولاں نہ مار، تینوں میں کہن ڈیا۔ یار، پانی دی بالٹی میرے کول اپنی۔ منہ بند کر کے بہہ جا۔ رانا صاحب، اپنا سوری۔ موٹر کاپر دی لگی اے نا، لے جنی مرضی دیر سوئچ لائی رکھو، کچھ وی نہیں ہونا۔ ملک صاحب۔ جی۔ ایدھر منڈا بلاؤ، اوہدا تہاڈا دوست۔ او نہیں، تسیں تے میں دھو لینے۔ نہ، نہ، کی مطلب؟ او چار سوٹ تیری بھین دے آ، چار میرے۔ او میری بھین کتھے آ گئی؟ میری بھین کتھے؟ منڈا کاہتوں؟ ایہنوں اوہدے پچھے تاڑ۔ لیاؤ۔ او بھاجی نہیں، ہتھ نال دھو لینے، تھاپی کی کرنی؟ تینوں سیٹ کر دے، نالے تینوں وی دھونے، ایہنوں پچھے لے چلو۔ اوئے، ایتھوں ہلیا نا توں، تے میں تینوں دساں تیرا میں بیڑا غرق کرنا۔ ایتھوں تتیری تیرے خون دی نکلنی، ایتھوں ایں کر کے نا ایتھے تک، ایتھے تیری دانی ایتھے تک۔ سرف نال جھگ بناواں۔ بھاجی، السلام علیکم۔ بھاجی، السلام علیکم۔ لگدا بھین میری پچھے ای آ گئی۔ نہیں بھاجی، اوہ تاں بھین تہاڈی رس کے گئی ہوئی اے۔ ایہہ پتہ نہیں کون۔ بھاجی، چور پھڑیا؟ او چور کدوں؟ ایہہ کتے سائیکل چور آ؟ ایہہ بدتمیز جیہا بندہ۔ تسیں حکم کرو باجی، کی لینا جے؟ بھاجی، میں اوون، اوون ہے اوون؟ ہاں جی، ہاں جی، بیٹھ جاؤ۔ اچھا۔ بیٹھو، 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 اوون ہے۔ اچھا۔ آہ دیکھو، اوون تے لگے نیں، آہ دیکھو۔ 20 لیٹر دا وی آ، 25 لیٹر دا وی اے۔ بھاجی، نیواں لاؤنا سی، میری تے نظر ای نئیں جاندی اتے تک۔ کوئی گل نئیں، تسی دیکھو، پسند تاں کرو، فیر لاہ لاں گے تھلے۔ اچھا، اچھا۔ جی، جی، دھیان سے رکھ لو، چپ کر کے بیٹھ جاؤ۔ جی، بیٹھو۔ ایہہ گرم تے صحیح ہوندا اے نا؟ لا دسو میڈم، نویں نیں۔ اچھا، بالکل نیو نیں۔ ہاں جی، بہت اچھے نیں۔ صحیح۔ 20 لیٹر دا تسی لے لو تاں گھر واسطے ٹھیک رہندا جی۔ کلر کیہڑا کیہڑا اے؟ کلر تاں بلیک وی اے، وائٹ وی اے۔ بھاجی، میری تے دھون تھک جانی اے۔ ہاں۔ آہ جیہڑا تسی پایا نا، ایہدے نال دی مشین بہت اچھی پئی اوتھے۔ مشین۔ وے توں چپ کر وے۔ چپ کر کے بہہ جا، میں تینوں کہندا چپ کر کے۔ میں تیرے ہتھ دھوانا، بہہ جا۔ توں میرے گوانڈ رہندا، کنیاں توں میرے نال گلاں کردا وے، چتر چتر، چپ کر۔ نئیں، اوہ بھین تہاڈی رس کے چلی گئی نا۔ اوئے کیہڑی بھین؟ کیہڑی بھین؟ وے خیری سلا، میریاں تے بھیناں ای ایڈی ایڈیاں بس۔ ہاں۔ ہیں؟ کپڑے دھون والے نا، تاں آیا سی میں۔ کیہڑے کپڑے دھونا اے؟ تینوں کہندا چپ کر کے بہہ جا۔ لے مینوں دسی جاندا کپڑے دھونے، میں کپڑے دھواؤنے تیرے نال؟ میں تے اپنے کم آئی آں۔ بہہ جاؤ تسی، بہہ جی، بہہ جاؤ۔ اچھا۔ توں دسو اوون کیہڑا لینا جی؟ ایہہ نقداں تے لینا کہ قسطاں تے؟ قسطاں تے نقداں دا تاں بعد چ کر لاں گے، تسی مینوں ایہہ دسو کنی کو ہیٹ اپ تک رہندا اے؟ ہیٹ باجی، تسی جنی ہیٹ رکھنی نا، 1 منٹ تے، 2 منٹ تے، تے بہترین تہاڈی ہر چیز گرم ہو جائے گی۔ اک نمبر تے چار چکر آ جانے آ۔ ہاں، چکر میں تینوں چڑھا دینے آ، میں تینوں گول چکر چ بنھ کے کٹنا، تینوں میں دس جی۔ وے توں اپنا سودا ویچی جانے، مینوں تے گل کر لین دے، توں وچ اپنا رولا پایا، چپ کر۔ بھین تہاڈی رس کے چلی گئی۔ او میں رسائی اے؟ میں لڑائی پائی؟ مرن دے سی بھین نوں، چولا جیہا۔ کداں بولدا بندہ، پچھ اسی لڑائی پائی اے تیری؟ منٹ کو بعد دسن لگ پینا۔ پاگل، پاگل باجی۔ اچھا، مینوں ایہہ دسو سائز کنے، کیڈے کیڈے ہوندے نیں؟ سائز باجی 20 لیٹر دا اے، 25 لیٹر دا، 30 لیٹر دا۔ اچھا، وڈے وڈے نیں، ہیں؟ جی، جی، جی۔ صحیح اے۔ ایہہ پیزا بناؤن والا وی ہوندا باجی وچ۔ اچھا، پیزا وی بناؤندا؟ جی، جی۔ تے اوہ جیہڑے فیر تاں بھاویں بھاجی کمبل وی پا لو وچ۔ کمبل، اوئے کمبل، اوہدے وچ پیزے چ کمبل کتھوں پاؤنا؟ مشین دی گل۔ اوہ مشین دی گل نئیں، اوون دی گل ہون ڈئی آ اوئے۔ وے توں وچ اپنی دال گالی جانا، سانوں اپنی گل کرن ای نئیں دیندا، توں وچ منٹ بعد بول پینا۔ بھین تہاڈی رس کے گئی، سرف نال لئی پھرن ڈئے۔ اوئے بسیا سالن کھان والیا، تینوں کہنا۔ اچھا بھاجی، تسی میری گل سنو، چھڈو اوہدی گل۔ جی، جی۔ اچھا بھاجی، ایہہ ہور کیہڑا کیہڑا سامان آ تہاڈے کول اس توں علاوہ؟ باجی، ایہہ کمبل ہیگے نیں، پکھے نیں، واشنگ مشیناں نیں، اپنے سپنر نیں۔ نئیں، نئیں، ایہہ تے نئیں میں لینا ایہہ۔ جی، جی، حکم کرو، تسی کی لینا کی جی؟ میں تے اوون ای ویکھن آئی سی۔ اچھا جی، اوون دیکھو سامنے پئے نیں، دسو۔ اس توں علاوہ ہور کوئی ہے کلر؟ بڑے کلر نیں، تسی آ کے آرڈر لینا تے کنے لیٹر دا لینا؟ آہ تے سارے کالے کالے نظر آؤندے ایہدے ورگے۔ جی؟ میں کہیا سارے کالے کالے نظر آؤندے ایہدے ورگے۔ ایہہ تصویر باہر ایداں دی ہوندی اے۔ اچھا، اچھا۔ جی، جی۔ بھاجی، تھوڑا جیہا کم سی تہاڈے نال مینوں، ایدھر آ جاؤ بھاجی۔ جی، نئیں، کوئی گل نئیں، تسی گل کرو، کوئی گل نئیں۔ بھاجی، ایداں وا کہ تہاڈا بھنوئیا رس کے چلا گیا نا۔ میرا بھنوئیا کیہڑا؟ میرا گھر والا۔ مینوں لگدا ساری رشتے داری میری اے نا ملک صاحب، ایہہ تہاڈی دکان چ اکٹھی ہو گئی آ۔ ایدھروں میری بھین، ایدھروں میرا بہنوئی۔ مینوں سمجھ نئیں آؤن ڈئی میں کتھے۔ چار سوٹ میرے آ۔ وے توں تے چپ کر وے، چار سوٹ تیرے۔ پاڑ دینے تینوں، اگ لا دے تیرے چار سوٹاں نوں۔ جی باجی، دسو کیہڑا لینا اوہ؟ اچھا، میری گل سنو، پتہ کی گل آ؟ اوہ کل نا میری بھین ول گئے سی نا، اودھر دعوت سی۔ اچھا۔ تے اودھر اسی مچھی پکائی، اینا کچھ اوہناں نے پکا لیا۔ ایہہ مچھی دا موسم جا رہیا۔ ہاں جی، سردی اے نا، تے کچھ بچ گیا سی۔ اچھا، اچھا۔ تے اوہ فیر اوہنے ڈبے چ پا تا، مینوں کہندی گھر لے جا۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ میں گھر لے آئی۔ اچھا۔ تے اوہ فیر اوہنے مینوں کہیا ہن گرم کر، تے میں نا گرم کرن لگی تے ساڈا نا نئیں، مچھی خراب ہو جاندی اے۔ نئیں۔ توے تے کریے نا، توے تے کریے، ہاں۔ خراب ہو جاندی اے۔ ہاں، تے توے تے کتھے کرنا؟ اوون دے وچ کری دی اے۔ ہاں جی، تے اوہ فیر رس پیا نا ایسے گلوں کہ اوون دی تار ساڑ تی بچیاں نے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ اوون ہن تسی اوہنوں کہیا نواں لے آؤ۔ اچھا، چھڈو پرے۔ اوہ میں آئی سی، میں کہیا مچھی دا پیس نا ذرا گرم کرنا تے سوئچ لا دیو تھلے لاہ کے۔ آہ گرم کرنا؟ ہاں جی، آہ میں نا گرم کر کے تہاڈے بھنوئیے نوں کھوا۔ میرے بہنوئی واسطے۔ ہاں، تیرے بھنوئیے نوں کھوانا۔ لڑ پیا تہاڈے نال۔ ہاں۔ ایہہ مچھی توں۔ ہاں جی، ہاں جی۔ تے تہاڈی بھین نے مچھی جیہڑی تل کے بھیجی تہانوں۔ ہاں جی، ہاں جی، اوہی، اوہی پیس، ہاں۔ اچھی تلی اے۔ آہ ماڑا جیہا سوئچ لایو بس۔ ماڑا جیہا سوئچ ایتھے لاہ کے تے۔ ہاں۔ نواں اوون کھول کے۔ اوہ لگا جے سوئچ۔ لاؤ چھیتی کرو، میں گرم کر کے۔ نواں اوون کھول کے۔ ہاں۔ اک منٹ، اک منٹ بھاجی، اک منٹ۔ بھاجی، اک کیس ہور سن لین دے۔ بھاجی، اوتھوں تسی سوئچ لاؤنا وا، ایتھے جا کے تار لاؤنی، اوتھوں تسی تار لاہ دو، اونی دیر میں دھوئی بھاجی، میں لیڈ منگواؤنا وا، تہاڈا سوئچ وی ایتھے لگ جانا تے ایہہ بی بی the switch. اچھا، سوئچ لا کے۔ ہاں جی۔ نواں اوون کھول کے۔ ہاں۔ اوہدے وچ مچھی دا ٹکڑا، پیس گرم کر دیواں۔ ہاں، کر دے۔ تیرا بھنوئیا تیرا خوش ہو جائے گا۔ میرا کھا لے۔ ہاں، ہاں، کھا لے گا۔ آہ گوانڈ میں تہاڈے رہنی آں۔ کپڑے دھو دیواں تاکہ بھین میری خوش ہو جاوے۔ ایدھر آؤ، ایدھر آؤ۔ تسی دوواں نے جانا نئیں ایتھوں کتے۔ نئیں، نئیں جانا کتے، گرم کر دیو، فیر ای جاواں گی میں۔ تسی کتے جانا ای نئیں۔ نئیں، نئیں، آہ دھونے آ تے آپاں فیر جانا وا۔ میں کہندا جی ہن میں چپ کر جاؤ، تسی جانا نئیں۔ نئیں جاندے۔ ہلنا نئیں۔ نئیں، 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 کتھے ہلنا؟ میں ایہہ ٹکڑا گرم کر کے بھیجاں گا۔ ہاں، ہاں، ویکھو تے سہی۔ تسی بیٹھو۔ ہاں جی، ہاں جی۔ کھانا پینا کی تسی دوواں نے؟ بھاجی، کھانا کی، تہاڈے بھنوئیے نوں گرم کر کے کھوا دینا میں۔ بس ٹھیک اے، تہاڈے ہاں۔ دھپ جانے آ، بھکھ لگنی نئیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ السلام علیکم۔ کی حال اے بھائی؟ بسم اللہ جی، بسم اللہ جی، بسم اللہ۔ اوہ ایہدا ہتھ تے ویکھو، مکھیاں مارن والا پنجہ لگ رہیا جی۔ السلام علیکم۔ بی بی، مہمان ہے ساڈا۔ اچھا، اچھا، چلو۔ جی، جی سر۔ بھائی جان، کی حال ہے؟ ٹھیک ٹھاک؟ اللہ دی رحمت۔ ماشاءاللہ، بڑا نام سنیا تہاڈی دکان دا۔ بہت مہربانی سر، بہت شکریہ۔ میں نا 4 نمبر گلی چ رہندا واں۔ آہ پچھلی سائیڈ؟ ہاں جی، آہ 1 نمبر۔ اچھا، غفور دی دکان دے نال؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، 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 اچھا۔ بھائی جان، شادی ہوئی سیگی میری۔ اچھا۔ تے ماشاءاللہ سوہرے میرے چنگے سوکھے سنکھے آ۔ اچھا، اچھا، اچھا۔ نہیں، نہیں، جنے تسیں جوان آ، سوکھے ہی ہونے آ۔ ہاں جی، ہاں جی۔ تے بھائی جان، اوہناں نے نا مینوں فریج دتی سی ماشاءاللہ۔ اچھا۔ ہاں جی، میڈیم سائز فریج سیگی دتی۔ تہانوں پتہ لوڈ شیڈنگ بڑی ہون ڈئی آ ایس ویلے۔ ہاں جی، ہاں جی۔ ہیں، بجلی آندی آ، جاندی، آندی، جاندی، انج ہون ڈیا وا۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ بھائی جان فریج سڑ گئی۔ اوئے ہوئے ہوئے۔ بھا جی، تسیں تے میرے گوانڈ رہندے آ۔ بھائی، تسیں کنے نمبر گلی چ رہندے؟ میں 3 نمبر گلی چ رہندی ویرے۔ اوہ تسیں وی پرلی نکر چ ہونے، میں اورلی چ۔ نہیں، نہیں، ہونے گوانڈ ہی آ، تسیں نظر نہیں آؤندے ہونے کسے نوں۔ تسیں ایدھر دسو بھا جی، لینا کی، مینوں دسو۔ اوہ بھائی جان۔ بھا جی، اوہنوں بعد چ پچھ لیو، مینوں اوون لاہ دیو، میں اندر گرم کر لاں۔ مینوں پتہ تہانوں بہت جلدی آ، بھنویا میرا بھکھا بیٹھا۔ ہاں، تے کر دیو گرم فیر۔ میں کہندا سی تہاڈے وی چار سوٹ، بیگم دے تے چار تہاڈے۔ اٹھ سوٹ آ، میں انج کر کے دھو کے۔ آ جاؤ بھائی جان۔ ایہدا ٹائم لگنا بھا جی، میرا نہیں لگنا، مینوں دے دیو، میں کر لاں فیر۔ تسیں ذرا نا چپ کر کے بہہ جاؤ، میں آندا۔ اوہ بھائی جان، فریج جیہڑی سیگی نا، اوہ میڈیم سائز سیگی۔ اوہ سڑ گئی آ۔ اچھا، اچھا۔ ہیں؟ تے ہن اوہ جداں بندے اک دوسرے توں سڑ جاندے آ۔ ہاں جی۔ ہاں، کوئی اچھا کم کرے تے دوسرا دیکھ کے سڑ جاندا۔ اوہ بھائی جان، استری لائی سیگی، بجلی والی نہیں، استری، کپڑے استری کرن والی، اوہ وی سڑ گئی۔ اچھا۔ اوہ بجلی لوڈ شیڈنگ جی ہون ڈئی آ۔ کم بڑا خراب، دونے مسئلے سر پے گئے میرے۔ اچھا۔ ایڈی وڈی ٹینشن بن گئی آ۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ گنجائش نہیں ہیگی لین جوگی۔ یار بھا جی، ہر بندے اج کل قسطاں تے چیزاں لیندے آ۔ آہو، مینوں پتہ لگا نا قسطاں تے دکان آ تہاڈی۔ کوئی گل ہی نہیں بھا جی، تسیں حکم کرو۔ تے استری وی سڑ گئی، فریج وی جاندی لگی۔ اوئے ہوئے۔ میں تاں سر پھڑ کے بہہ گیا۔ اچھا۔ بڑی ٹینشن بن گئی، ہن میں کی کراں؟ اوہ میری گھر دی نے فیر مینوں مشورہ دتا۔ تسیں سر پھڑ کے جدوں بیٹھے ہو گئے، آہو۔ اوہ وی ایڈے کو سیگے۔ آہو، اوہ بھائی جان، سال ہو گیا سی بیٹھے نوں مینوں۔ اچھا، اچھا، اچھا۔ صبح دی تاں گل آ۔ اچھا، چلو۔ اوہنے مینوں کہیا، توں ٹینشن نہ لے، کوئی پریشانی نہیں، اوہ بھائی جان دی دکان ہیگی آ، تسیں اوتھے جاوو۔ ٹھیک آ۔ ہیں؟ تے صبح جانا وا میں شادی تے وی۔ اچھا، اچھا، اچھا۔ آہو۔ تے کپڑے سارے استری کرن والے پئے سیگے۔ بڑی ٹینشن بن گئی۔ ہن کی بنوگا؟ بننی، بننی۔ گوانڈھی تہانوں پتہ چیز نہیں دیندے اک دوجے نوں۔ ہن نہیں دیندے۔ سکے بھین بھرا نہیں دیندے۔ کدی وی نہیں دیندے۔ ہاں۔ اوہ بھائی جان، ہن نا پتہ کی مسئلہ بنیا وا؟ آہ فریج چ ہوندے نیں وڈے وڈے کولے، ایڈے ایڈے، اوہ سٹیل دے وی چلدے، سلور دے وی چلدے آ۔ سٹیل دے نہیں ہوندے، سلور ہی رکھی دا اتے۔ اچھا، اوہ چلو اوہی ہوگا۔ اوہ نا اک برف دا کولا چاہیدا وا مینوں بس۔ اچھا، کولے جیہڑے وچ رکھی دے فریج؟ ہاں جی۔ اوہ کی کرنا بھائی تسیں؟ اوہ برف دا کولا جیہڑا نا، اوہ چاہیدا اک، برف چاہیدی۔ اچھا، برف چاہیدی۔ ہاں جی، برف چاہیدی آ مینوں۔ تے دوئے نمبر تے استری تہاکے کول آ پئی ہونی آ اک نیشنل دی۔ ہاں جی، ہاں جی۔ ہیگی آ؟ آہو، اوہ تسیں دینی آ صرف 2 گھنٹے مینوں۔ میں کپڑے سارے اپنے پریس کر لینے آ، گھر دی دے وی کر کے تے استری تہانوں واپس دے دینی۔ تے جیہڑا برف دا کولا نا، برف جمی، اوہ آ نا اک کولا مینوں۔ یعنی کہ تسیں فریج لینی نہیں؟ نہیں، نہیں، فریج کی کرنی میں لے کے؟ اچھا، فریج گنجائش ہی نہیں ہیگی لین جوگی۔ ہاں۔ تے اج برف لے لاں گے، کل نوں فیر تہاکے کول لے لاں گے۔ ہاں، کوئی گل نہیں، اوہ لین دین لگیا رہندا۔ کوئی ٹینشن نہیں۔ استری نال چاہیدی؟ اوئے استری جیہڑی صرف کپڑے استری کر کے ست اٹھ اوہ کپڑے استری ہوندے استری دے نال، استری نال کیہڑا برف دے گولے؟ ہاں جی، ہاں جی، استری کر کے استری تہانوں واپس کر دینی۔ ہاں، فریج وی برف واسطے ہوندی اے۔ ہاں جی۔ ہاں، اوہ چ کیہڑا تماکو رکھی دا؟ ہاں جی، اوہ بس واپس کر دینے، تسیں برف دا کولا پہلے مینوں دے دیو اک۔ ہاں، تے اک استری۔ تے اک استری 2 گھنٹیاں واسطے۔ تن چار سوٹ استری کرنے۔ ہاں جی۔ تے برف دے کولا نال برف کی کرنی اے اس موسم چ، ٹھنڈ بڑی۔ اوہ چاہیدی اے نا مینوں وی۔ کی کرنا؟ اوہ نکے بچے ٹیکا ٹوکا لگا نا تے اکثر اوہدے تے لوا لوندے ای۔ بھا جی، تسیں اوہدی گل سنی جاندا، اوہ بچیاں دا ناظم لگن ڈیا وا۔ تسیں ساڈی گل سنو، آہ دو سرف دے پیکٹ آ، چار سوٹ میرے، چار تہاڈی بھین دے، میں 1 منٹ دے وچ دھو لینے۔ کیہڑا اوہ تیرے چار چار اٹھ سوٹ بندے، میرا اکو ہی پیس آ۔ مینوں لاہ کے دیو اوون، میں گرم کراں تے جاواں۔ بھنویا تہاڈا غصہ کرے گا، اوہنے کہنا پتہ نہیں کتھے نکل گئے۔ او بھین، تسیں تاں استری مینوں دوو نا، میں چار سوٹ استری کرنے، 2 گھنٹے بعد استری دے جانی تہانوں۔ نکا جیہا ہیگا وا، کنے سوٹ گندے، کنے کتھے استری بچے کردے بھلا؟ اوہ میرے گھر بھا جی، تسیں کولی گرم کرو چلھے تے، اوہ پھیر لو، منٹ لگنا، میں جانا ذرا۔ توں باجی کیوں مشورے دین ڈئی آ؟ تہاڈی لڑائی دے وچ میرا کم رکن ڈیا وا۔ بھا جی، چار سوٹ میرے آ، چار تہاڈی بھین دے آ، میں دھو کے فارغ ہو جانا وا۔ آ لاؤ مشین دی تار لاؤ، پھڑو۔ چپ کر۔ بھا جی، ایہہ اک چھوٹا جیہا پیس آ، گرم کر دیو، بھنویا تہاڈا رسیا بیٹھا، مناؤنا اے کھوا کے، چھیتی کرو۔ برف دا کولا تاں مینوں پھڑاؤ پہلے، میں تاں ماڑا جیہا انجوائے کراں اپنے۔ اوہ توں نکا جیہا ہیگا وا، توں کنا کو انجوائے کر لینا؟ چھڈ پرے، آہ پیس تیرے بھنوئیے نوں گرم کر۔ اوئے باجی، ٹھنڈا ہی کھا لا، کی ہو گیا؟ اوئے ہے توں نیانا جیہا وا، ٹوپی توں پڑھیا لکھیا وانگوں پائی پھردا وا۔ او بھین میری۔ ایہہ وکھرا نکا جیہا قائد اعظم بنیا اے۔ تسیں بھاجی میری گل سنو۔ حکیم دا مچھاں وا توں۔ تسیں اپنا نام دسو۔ بھاجی، میرا نام نعیم امبلی آ۔ بھاجی، صرف آہ چار سوٹ تہاڈی بھین دے آ، چار میرے۔ سوٹ میری بھین دے تے چار تیرے۔ ہاں جی، دھونے آ بھاجی۔ صرف میرا اپنا، ہاں۔ صرف تیرا اپنا۔ تے تسیں باجی؟ میرا نام میرم ناز اے۔ تے بھنویا تیرا رسیا بیٹھا، میں بس آہ پیس ایہہ پیس ہی صرف گرم کر۔ ہاں، اک پیس کر۔ تہاڈا نام بھاجی کی؟ بھین شہزاد ڈان تے اک پیک۔ کتے آ کسے تھاں دے آ۔ اوئے، او تسیں سانوں پاگل بنایا اے۔ پر توں بھین لے کے آ گیا ساڈے کول، توں بھنویا لے کے آ گئی۔ او تیری بڈھی رسی بیٹھی اے، او توں برف دا کولا، او سردیاں چ باہر کنی سردی اے، او چولا کس، کی، ایہہ کی؟ او بھاجی، سوئچ لاؤنا وا، منٹ دو لاؤنے۔ 2 منٹ لگنے بھاجی، 2 منٹ بھاجی، صرف 2 منٹ۔ او بی بی، 2 منٹ ایدھر لگنے، آہ کم ضروری اے۔ تیرا کم لیٹ ہو جانا، اک پیس۔ او تیری بھین رس کے گئی آ، چار سوٹ۔ او ایہدا وی بھنویا رسیا بیٹھا، میں پیس میں تیریاں ناساں تے سوئچ لاؤنا ای آ، میں تیرے والاں تے سوئچ لاؤنا ای۔ توں، اچھا، ایہدا مطلب بہہ کے بچ جائیں گا میرے کول؟ اوئے، ہن دسو، تیرا کی کم آ؟ دسو۔ دسدا نہیں ہن کی، گنگا ہو گیا، ہن دس۔ نہیں، اوہ آ گئی ہونی بھین تہاڈی، میں اوہدے کول دھوا لینا جا کے بھاجی آ۔ اٹھ جا، نکل جا۔ ہاں باجی، تیرا کی کم آ؟ ایدھر آ۔ کوئی گل نہیں بھاجی، اوہ ٹھنڈا وی کھا لیندا ہوندا ویسے، اوہ ٹھنڈا کھانا چھیتی کھا لیندا۔ کوئی گل نہیں۔ نکل جا، نکل جا تہاڈی۔ توں ایدھر آ اوئے، ایدھر آ اوئے، ایدھر آ اوئے، ایدھر آ۔ او کٹھیاں نے چوری پٹھے کھان والیا۔ ایتھے بہہ۔ ہن دس، برف دا کولا؟ بھاویں برف دا کولا۔ ڈر کے فریج لینی۔ ایہہ کی اوئے؟ انجوائے، انجوائے۔ انجوائے تیرے نال۔ بھاجی، میری اک چھوٹی جیہی گل رہ گئی سی، میں اوتھوں فیر مڑ کے، ہیٹر ہیگا؟ ہیٹر ہیگا۔ ٹھنڈ بڑی، تہاڈے بھنوئیے نوں سیکنا سی، تھوڑا جیہا دے دیو۔ چھلا پیا آ بھنوئیے نوں، ہیں؟ کہ ڈلیوری مسئلہ بھنوئیے دا؟ ایڈا بیڑا غرق تہاڈا۔ اوہ بندیاں دا وی ڈلیوری ہوندا؟ اوئے اٹھ جا، اٹھ جا، تینوں میں کہنا، میں تینوں نا ایہدے وچ سپنر چ پا کے نا گھما دینا۔ استری تاں دے دیو۔ استری، استری دینا تینوں میں تہاڈی میں۔